السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے ہو گیا جے 4 دا، تے اسی آئے آں ڈیرے۔ ڈیرے آ کے مجھاں ساڈیاں بجھیاں جے باہر، باہر بنھیاں نیں۔ ہن مجھاں کھا رہیاں جے جیہڑا پٹھے، شٹالا تے بھو، کیونکہ شٹالا اگوں جیہڑا نا مکن لگ گیا، 1 کلو فیر ہو جے دا۔ تد تے جیہڑا نا مجھاں شٹالا تے بھو کھا رہیاں جے۔ ادھر چیک کرو، زمیاں ہوئیاں نیں ویہلیاں ساریاں، تہانوں پتہ کنکاں شنکاں وڈھ گھتیاں نیں، زمیاں بالکل صاف ستھریاں۔ اتھے کھیڈدے آں اسی اٹی تلا، تے جیہڑا نا جوار بیجی سی اساں اگے، تے جیہڑا نا 3 کلے، 3 کلے جوار بیجی سی۔ تے جیہڑا نا اساں آکھیا چلو کلا ہور بیج چھڈنے آں، کیونکہ بدل وسیا سی تے زمی آئی سی وتر۔ ادھر چیک کرو، کترائی شروع ہوئی اے۔ ادھر مجنوں اپنا پٹھے کھا رہیا۔ تے ادھر چیک کرو جی، شہاب صاحب اپنی روٹین دے مطابق مانجھاں مار رہے نیں جے، ہور کیہڑا کم اے ایہنوں؟ مڑ جا، اک فون نوں نہ ماریں احمد۔ ادھر گھوڑی تے اپنا نکا وچھیرا راجا وی جیہڑا نا پیا کھاندا جے پٹھے۔ ادھر چیک کرو، شیری صاحب بنڈے تے چڑھ کے بیٹھے نیں۔ تے جیہڑا نا تہانوں آکھدا پیا میں سی وی تیجا 3 کلے بیجی سی جوار، 1 کلا اوہ سامنے بیجی جے، جیہڑا نا ایہہ جتھے ٹریکٹر لگیا ایہدے پرلے پاسے جیہڑی زمی اے، 1 کلا اوہ بیجی جے، 2 کلے بیجی اواں زمی، اوہ اتھے نہیں اگاں اپنی اوتھے۔ تے جیہڑا نا اساں آکھیا چلو کلا ہور بیج چھڈیے، بھو دی بچت کریے۔ تے جے پتہ اتھے پانی آ جاندا ساڈے اتھے آ جیہڑا نا پائے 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 جنا پانی آ جاندا، پائے توں پائے توں پانی لنگھ کے جاندا اے انج۔ تے جیہڑا نا تد تے اساں آکھیا جیہڑا نا پٹھے بیج لئیے پہلاں، ہن جیہڑا نا جوار وڈی ہوندی اے تے جیہڑا نا نرے پٹھے پا کڈھاں دے، نری ہری جوار تے بھو بچاں دے زیادہ توں زیادہ۔ تے جدوں پانی آوندا نا، فیر سانوں پٹھے لیاونے دا بڑا رپھڑ پیندا۔ فیر نرا بھو پا کے وی کم چلا لاں دے، فیر پٹھے جیہڑا نا نہیں لیاونے پین لگے۔ نہیں تے جیہڑا نا اسی اتھوں پائے توں کھبنا ہوندا یا پٹھے لیاوندا، اینا اینا پانی ہوندا اے، اینا اینا۔ ایہہ پائے تے کھلوتے آں۔ تے باقی جیہڑا نا ادھر چیک کرو، تد تے جوار بیجنے واسطے جیہڑا نا ادھر لگے آں زمی واہن سعد صاحب۔ چیک کرو جی، ساری زمی وگ گئی جے، ہن دوجی واری وگ رہی اے۔ دوڑ پا کے تے جیہڑا نا سہاگا مارنا، اک واری سہاگا مار کے فیر کھلڑنا بیں، تے بیں کھلڑ کے فیر جیہڑا نا دو واری واہنی اے، فیر اتے دو واری سہاگا مارنا۔ تے باقی بیں وی اپنا آ گیا اے، تیل وی آ گیا ڈیزل ٹریکٹر واسطے۔ چیک کرو، تے ہن سعد صاحب لگے جے۔ تے باقی ہن ایہہ چوتھا کلا بیجن لگے آں جوار دا۔ ایہہ جوار وڈھ کے فیر اتھے لاہن دے مونجی۔ تے باقی ہن جیہڑا نا سعد صاحب زمی واہندے نیں، اسی دھاراں کڈھنے آں، وچران زمی واہ کے سہاگا ماردے نیں، فیر جیہڑا نا پیپ بیں کھلاردے نیں، نالوں نال تہانوں ٹیم شیئر کردے آں۔ ہن اسی کڈھ لئیے دھاراں فٹافٹ۔ ایہدا گوہے دا ہی نہیں پھکدا ساڈے۔ بعد میں ایہدے پھکے کھاؤں گا۔ لو بھائی، جیہڑیاں مجھاں چوڑیاں ہجے چو کھڑیاں جے، تے باقی ہن جیہڑا نا سہاگا ادھر آ گیا جے، چیک کرو جی، کیونکہ جیہڑا نا زمی دو واری وگ گئی جے دھاراں کڈھدیاں نوں، تے ہن وجن لگا سہاگا، سہاگا مار کے تے فیر جیہڑا نا اتے کھلڑنا بیں۔ چیک کرو جی، ادھر تیب سہاگا پئے ماردے جے، اساں دھاراں وی کڈھ لئیاں نیں۔ شہاب صاحب ساڈے توں پہلاں دے لگے نیں، ایہہ گوہے دا ہی نہیں مکدا پیا۔ کی؟ کم نکا وی نہیں۔ کی؟ پٹھے وڈھ نہ وڈھ پیا، ریڑھی اوتھے پرانا۔ وڈھ تے میں لد وی کر۔ اپنی ڈیوٹی پوری کرو۔ کیوں جی شیری؟ شیری پہلوان آدمی اے، چیک کرو جی۔ جھوٹی چلی جے باہر۔ ادھر چیک کرو، جھوٹی باہر جانے واسطے اراں آ گئی میرے پچھے پچھے۔ ادھر۔ ہوئی سی۔ چل، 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 چل۔ چیک کرو جی، احمد صاحب پانی ڈاہن لگ گئے نیں تے ہن تیب سہاگا مار کے تے فیر بین کھلارنا اے تے فیر جیہڑا نا دو واری واہنی اے، فیر کم مکنا اے، فیر دو واری سہاگا مارنا اے۔ ادھر مجھاں نوں پانی ڈاہ کے تے فیر جیہڑا نا ایہناں نوں فیر دوجی واری پٹھیاں دی پانی اے جی۔ چیک کرو، اگلے پٹھے نہیں مکے، فیر اگوں پے جانے نیں۔ تے چیک کرو، اج جیہڑا نا بدلیاں بدلیاں بنیاں نیں، اج دھپ وا جی نہیں نکلی۔ تے ادھر تھوڑا جیہڑا نا بدل دا لگ رہیا بئی بدل آ رہیا۔ ہو گیا؟ سہاگا ادھا وج گیا جی، ہن بی پانے آں جھولی چ تے ٹائم گزار دے۔ تے میں وی نال کھلانا ہوندا۔ اے نہیں۔ ہلے۔ چل واپس جانا مار۔ تے بس۔ ہلے۔ چیک کرو جی، ادھا سہاگا تیبو ماریا ہجے تے ادھا سہاگا میں ماریا جے ادھروں ادھروں۔ تے ہن تیبو بین پئے کھلاردے نیں، تے ہن تیبو بین کھلاردے نیں دو واری، تے فیر جیہڑا نا دو واری واہنے آں، فیر دو واری سہاگا مارنے آں۔ ٹریکٹر اپنا سٹارٹ ہے جی، کیونکہ جیہڑا نا ایہہ ٹریکٹر ہے دھکا سٹارٹ، تہانوں پتہ ہے۔ تے صحیح کرانے دا ٹائم نہیں لگ رہیا، تے ادھ وقت جیہڑا نا صحیح نہیں کرا رہے۔ تے بس ایہہ کم چلدا پیا، تے اساں کہیا چلو چلن دئیے۔ ہن تے اوہ پہلاں بین کھلاردے نیں تے فیر جیہڑا نا ایہہ زمیں واہ کے تے ایتھے وی جیہڑا نا سہاگا مار کے تے کم مکانے۔ آہ کی بین پیا کھلردا اے؟ بھائی جھولی تے وہا کنے بنائی آ۔ کیا بات اے۔ بین کتھے ای؟ ایتھے ہے ہی کوئی نہیں۔ کھلار وی کھڑیا ای۔ ہے ہی، ہے ہی۔ چیک کرو جی، شیری وی بین کھلاردا جی پیا۔ چیک کرو جی، بین کھلردا پیا۔ او پچھے تیبو لگے جی، ادھر شیری لگیا جی، جھوٹی موٹی دا کھیڈن۔ چیک کرو جی، ادھروں ادھروں دو واری جیہڑا نا بین کھلر گیا جی، ادھروں ادھروں۔ ہن تیبو ادھر ادھر کھلارنے والا رہ گیا۔ اسی نالوں نال ادھروں ادھروں واہنے آں، کیونکہ جیہڑا نا ٹائم واہوا لیٹ ہو چلا تے سورج چلا ڈب، تے ایہدا وی کم ہو گیا۔ ہن اوہ چیک کرو، احمد ہوری جا کے پٹھے پئے وڈھدے جی۔ اوہ ہن اسی جیہڑا نا ادھر ٹریکٹر نال زمیں واہنے آں ایتھوں ایتھوں، تے جیہڑا نا فٹافٹ کم کرنے آں۔ چیک کرو جی، اک واری زمیں واہ چھڑی جے ساری۔ ہن تیبو جیہڑا نا آپوں جیہڑا نا صحیح کر کے دوجی واری آپوں واہندے۔ جیہڑا نا ساڈے کولوں، جیہڑا نا میرے کولوں صحیح وجھ نہیں وگی۔ ایہہ لین اک پاسے رہ گئی اے۔ ایہہ تیبو آپوں واہندے نیں۔ چیک کرو جی، باقی ساری وگ گئی جی اک واری، دوجی واری واہ کے تے فیر سہاگا مارن دا نیڑا ہو جانا اینے چر چ۔ تے باقی مینوں لگ گیا ریشہ۔ تے اج جیہڑا نا آواز میری تھوڑی بیکھی بیکھی لگ رہی ہونی اے، تہانوں وی محسوس ہوندا ہونا اے۔ میں آکھیا چلو بھاویں ریشہ لگیا تے بھاویں جو وی اے، ولاگ تے بنانا اے تے ولاگ چاڑھنا ہی چاڑھنا اے، بھاویں ریشہ لگے تے بھاویں جو وی ہووے۔ جیہڑا نا میں آکھیا تاں وی جیہڑا نا بندے مینوں سپورٹ کرن دے۔ ہن اگلا کم تہاڈا اے، کی کردے ہو تسی نہیں۔ باقی چیک کرو، اک واری وگ گئی اے۔ ادھر احمد صاحب پٹھے وڈھ کے نس گئے ہن ڈیرے۔ تے احمد دی اج چیک کرو کٹنگ ہوئی اے۔ تسی احمد ادھر منہ تے کر، اوراں تے کر۔ لے اسی پچھوں وہا لینے، چیک کرو۔ تے چیک کرو، احمد پٹھے وڈھ کے نس گیا ڈیرے۔ تے ہن شہاب صاحب لگے جے گوہا سٹ کے۔ تے ہن جیہڑا نا ایہہ ریڑھی کھچ کے کھڑنی اے ڈیرے، تاکہ جیہڑا نا پٹھے کتر لئیے، کیونکہ ٹریکٹر ادھر لگے آ۔ بھاویں ٹریکٹر اندر وی ہوندا نا، ڈیزل جنا کو مہنگا، تاں وی اساں ٹریکٹر نہیں سی لیاؤنا۔ کیوں احمد؟ ادھر شیری بین کھلار رہے۔ کٹے اتے بہہ گئے آ۔ او یار، چلو۔ اے چلو۔ اوئے۔ کٹے لاہ چھڑیا۔ چلو جی، دھکا لاؤ۔ کلے ہتھ نال نہیں لگدا۔ نہ لگے دا۔ چلو۔ چیک کرو جی، ریڑھا جا رہیا۔ ادھر طیب زمیں واہ رہے نیں۔ ادھر میرا گلا خراب ہو گیا۔ چیک کرو جی، ریڑھی لیا کے احمد صاحب پٹھے کترن لگ گئے جے۔ تے ادھر چیک کرو، شام پے گئی جے، نھیرا پے چلا۔ تے طیب ہوری لگے جے زمیں واہن، زمیں واہ کے تے فیر سہاگا ماردے نیں، نالے نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ بھائی جیہڑا نا دو وار زمیں وگ گئی جے، تے جیہڑا نا ہن سہاگا وج رہیا، چیک کرو۔ ہن طیب سہاگا مار رہے جے، ادھر شیری صاحب پھردے ٹر رہے نیں۔ تے باقی نھیرا پے گیا جے، آواز واہوا بہہ گئی جے۔ تے میری آواز نال صحیح بولن نہیں پیا ہوندا۔ ولاگ اج اپنا جیہڑا نا چھوٹا جیہا ولاگ بنیا بالکل۔ تے باقی جیہڑا نا نھیرا پے چلا جے، چیک کرو، تے ولاگ جیہڑا نا میرا دل ایتھے اینڈ کر چھڑیے۔ سہاگا وج چلا، سہاگے توں بعد ہور کوئی کم نہیں کرنا، بس ٹریکٹر ہی اندر واڑنا۔ تے باقی جیہڑا نا زمیں بیج گھتی اے، بس اک واری سہاگا ہور مارنا تے زمیں بیج گھتنی جے۔ چیک کرو، پریوں سارا سہاگا وج گیا جے، نھیرا نا تد واسطے صحیح نظر نہیں پیا آندا۔ تے باقی ایس ولاگ دا میرا دل ہن ایتھے کرنی اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ولاگ چنگا لگا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کرو۔ جناب پسند ہے، کم تہاڈی مہربانی کر رہے ہو۔ جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسو۔ اللہ حافظ۔